فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني عملا رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم.
میری سرحد پہ ہے پہرا ایمان کا، میری سرحد پہ ہے پہرا ایمان کا، میرے شہروں پہ ہے سایہ قرآن کا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، امام الانبیاء، سرور کائنات، سرکار دو عالم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے حضرات دی وقار اللہ رب العزت دا نہایت فضل و کرم ہے کہ جس رب دی توفیق خاص نال اس مقام تے جمع ہوئے ہاں۔ دعا ہے اللہ میرا اور تساں احباب دا اس پاک گھر دے اندر جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ جس دور دے اندروں اج دا مسلمان گزر رہے ہے، اے دور بہت ہی زیادہ آزمائشاں دے نال بھرپور ہے۔ اے دور مکمل ترین فتنیاں دا دور ہے اور اے دور بد امنی پھیلام دا سلا بندہ پہ، لیکن بد امنی ہمیشہ تو پھیلام دی کوشش کیتی گئی ہے۔ ہر نبی پیغمبر دے دور اندر بد امنی پھیلام دی کوشش کیتی گئی، لیکن ایمان والیاں نے امن پھیلام دی کوشش کیتی اور امن نو ہی ملحوظ خاطر رکھیا۔ مسلمان ہمیشہ تو امن پسند نے، مسلمان ہمیشہ تو امن دا ایک سبق اور امن دی دہلیز دے اوپر قدم رکھن والے نے۔ بد امنی ہمیشہ تو دشمناں نے پھیلائی، بد امنی ہمیشہ تو یہود و نصارہ نے اپنے کالے کرتوتاں دی وجہ تو پھیلائی ہے۔ مسلمان کیوں امن پسند ہے؟ اسلام کیوں امن پسند ہے؟ کیونکہ مسلمان دا قرآن امن پسند ہے، کیونکہ آمنہ دے در یتیم دا فرمان امن پسند ہے۔ اس واسطے مسلمان امن پسند ہے، کیونکہ قرآن امن پسند ہے، میرے پیغمبر دا فرمان امن پسند ہے۔ اور ساڈا ملک
ملک پاکستان جس دے اندر ساڑھے آباؤ اجداد بھی زندگی گزار کے گئے نے، اے ملک جس دی خاطر مسلمانہ دے بچیاں نو قتل کیتا گیا، اے ملک پاکستان جس دی خاطر، جس دی آزادی دی خاطر مسلمان ماما بہنہ دی عزت نو تار تار کیتا گیا، اے اوہی پاکستان ہے جس دی اندر رہن والا مسلمان ہے، اور ہر مسلمان دے اللہ تعالیٰ نے دل اندر رکھیا ایمان ہے، اور ہر گھر دے اندر ایسا بچہ ہے کہ جس دے سینے دے اندر قرآن ہے، اور ایسے ہر گھر دے اندر لوگ موجود نے جنہ دے قلوب و تہار دے اندر میرے پیغمبر علیہ السلام دا سچا فرمان ہے۔ اے مسلمان ہمیشہ تو امن پسند ہے، اور امن پسند کیوں نے؟ کیونکہ میرے پاک پیغمبر علیہ السلام نے ساری زندگی صحابہ کرام نو امن دا سبق دیتا کہ توانو دشمن اگر تواڈے تے سختی بھی کر دینے، پریشان بھی کر دینے، مصیبت زدہ بھی کر دینے، اس دے باوجود بھی امن دا سبق میرے پیغمبر نے دیتا، امن دا دامن نہیں چھڑنا، کیونکہ جڑا بندہ امن کرے گا ادخلو بسلام بسلم کافہ، حضرات ذی وقار تدخل الجنت بسلام، او بندہ سلامتی نال جنت داخل ہوئے گا۔ افشو السلام، جنہیں امن نو قائم کیتا، سلام نو عام کیتا، وَأَطْعِمُ الطَّعَامَ وَاصِلُ الْأَرْحَامَ صَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ تَدْخُلُ الْجَنَّةَ بِسَلام، او سلامتی نال جنت اوہی جائے گا اگر ایدہ مانا امن کیتا جائے، امن نال جنت اوہی جائے گا جڑا دنیا تے امن پسند ہوئے گا۔ حضرات ذی وقار پاکستان دی تاریخ، مسلمانہ دی تاریخ ہمیشہ تو مسلمانہ تے ظلم کیتا گیا ہے، ہمیشہ تو مسلمانہ نو گندہ ترین سمجھیا گئے، ہمیشہ تو مسلمانہ نو سب تو بری تہذیب والا سمجھیا گیا ہے۔ مسلمان ہمیشہ تو امن والے نے، سب تو بڑا بدماش، سب تو بڑا جناب دہشت گرد ہے تو ہندوستان، یہود و نصارہ، اسرائیل ہے، سب تو بڑے اسلام دے دشمن اے دہشت گرد نے، اور اے پاکستان دے دشمن تے مسلمانہ دے دشمن نے۔ حضرات ذی وقار آؤ تھوڑا جا تاریخ دے ایک دو عراق نو پلٹیے۔ 1857 دے اندر انگریز نے جدو دلی دے اندر فتح حاصل کیتی، اور انہیں اعلان کیتا کہ جننے بھی داڑیاں والے لوگ توانو نظر آن گے مسلمان، انہاں دیاں گردناں نو تم تو جدا کیتا جائے، اور بچیاں بوڑیاں نو پکڑ کے اگاں دے اندر سٹھیا جائے، اور تمام جتنے بھی انہاں دے مسلمانہ دے گھرانیاں جو لوگ ملن گے انہاں نو درختاں دے اوپر الٹا لٹکایا جائے، حتیٰ کہ 7 دن تک اے ظلم تے بربریت جاری رہی ہے، 7 دن تک اے ظلم بربریت ہندی رہی، اور ایسے دوران دے اندر 10 لاکھ مسلمانہ نو نقصان دا سامنا کرنا پیا، جنہ چ بچے بھی دنیا تو چلے گئے، ماما بہنہ بھی مسلمانہ دیاں تے ظلم کیتا گیا، اسمتاں نو خراب کیتا گیا، اور بوڑیاں نوجوانہ تے بھی ظلم کیتا گیا۔ ایتھوں تک بس نہیں، سن 1946 دی اندر کیمورسٹل 24,000 مسلمانہ نو اس نے قتل کیتا، اور مساجد انہیں مساجد دی اندر حملے کروائے، اور مسجدہ نو بھی انہیں ختم کروایا۔ کون کہندہ مسلمان
مسلمان دہشت گرد ہمیشہ تو ظلم انگریز کرد آئے، ہمیشہ تو ظلم ہندوستان کرد آئے، ہمیشہ تو ظلم انڈیا امریکہ تے اسرائیل کرد آئے، پھر بھی کہندے نے مسلمان دہشت گرد ہے۔ حضرات ذی وقار سن 1992 دے اندر بوسنی دے مسلمان جنہاں نو 2.5 لاکھ مسلماناں نو قتل کیتا گیا، حضرات ذی وقار پھر بھی مسلماناں نو دہشت گرد ثابت کیتا جاندے۔ اے تاریخ دے چند اوراق نے کہ جنہاں نو دیکھیا جائے حضرات ذی وقار نظریہ پاکستان دے متعلق جڑی بات کیتی جاندی ہے، اور جس ملک دے اندر اسی امن دے نال رہ رہے ہیں، سانو مکان بھی میسر نے، سانو کھان پین بھی میسر ہے، سانو چار دیواری بھی میسر ہے، سانو چھت بھی میسر ہے، مکان جگہ ہر چیز میسر ہے۔ کدے اے بھی سوچیا کرو کہ اے جدو میسر نہیں سی، اے پاکستان بالکل اے میسر نہیں سی، انہوں کیویں حاصل کیتا گیا ہے؟ چھوٹے چھوٹے بچیاں نو سکھاں نے نیزیاں دیاں انیاں تے ٹنگ کر کے انہاں دے پیٹاں تے اندر سوراخ کیتے اور دھماکہ کر کے مسلماناں دے مرد عورتاں نو جلایا گیا، انہاں دے جسماں نو تار تار کیتا گیا، پھر جا کر کے پاکستان سانو ملیا جس اندر اسی امن رہ رہے ہیں۔ آؤ کیوں نہ اپنے اس ملک پاکستان، اپنے اس پاک وطن دی خاطر ہر مسلمان میرے پیغمبر دا کلمہ پڑھنے والا اٹھے آواز بلند کرے۔ کیوں بلند کرے؟ کیونکہ مکے دی اندروں میرے پیغمبر نو ہجرت کرنی پئیے۔ اے توجہ کرنا، غور کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرم دی توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ سارے کھبی سائڈ تے بہ گئے ہو، سجی سائڈ تے بہن دا کوئی گناہ ہے؟ اللہ اکبر۔ کہندے نے امام دے سجی سائڈ تے جڑا بہندا ہے اونوں چوکھا ثواب ہوندا ہے، تے سارے کھبی سائڈ مل کے بہ گئے ہو۔ اللہ تعالیٰ تہاڈا آنا قبول فرمائے۔ توجہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد اگلے جمعے نہیں ادھر بیندے صلی اللہ علیہ وسلم، توجہ کرنا، غور کر دیا جانا۔ حضرات ذی وقار اللہ دا قرآن بیان کر رہا ہے۔ اللہ فرماندے نے کی فرمایا، یا ایھا الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا اللہ لعلکم تفلحون۔ اللہ اکبر اللہ۔ حضرات ذی وقار توجہ کرنا، غور کر دیا جانا۔ خوش طبی کدی کدی کر لینی چاہیے۔ جڑا امام دے بالکل پیچھے کھڑا ہوئے انہوں زیادہ ثواب ہے، جڑا سجی سائڈ تے کھڑا ہوئے انہوں او دے نالوں کم ثواب ہے، جڑا کھبی سائڈ تے آ جائے انہوں او دے نالوں بھی کم ثواب ہے۔ اے توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا مکے دے اندر تے اسلام میرے پیغمبر نو مل گیا، میرے پیغمبر نو نمازاں دا تحفہ بھی مل گیا۔ کیڑا مکہ بیت اللہ دی زیارت میرے پیغمبر کر رہے نے، بیت اللہ دی چار دیواری میرے پیغمبر نے ان کر کے جدو بچپن گزریا میرے پیغمبر دی ہوش اکھاں کھلیاں نے، سب تو پہلی نظری بیت اللہ دیاں دیواراں تے پہ رہیے، سب تو پہلا دیداری رب دے کر بیت اللہ دا میرے پیغمبر نے کیتا ہے۔ او وے بیت اللہ مکہ مکرمہ میرے پیغمبر دا وطن، پاک وطن مکہ مکرمہ ہے۔ اے بھی وطن پاک وقت پاکستان وطن جو ساڈا وطن ہے، وہ میرے پیغمبر دا وطن مکہ مکرمہ، لیکن میرے پیغمبر دے دشمن بننے شروع ہو گئے، میرے آقا تے ظلم کرم دیاں سازشاں کیتیاں جا رہیاں نے۔ آسمانہ تو رب نے اعلان کیتا محبوبہ ہن تسی مکے دی اندر نہیں رہ سکدے۔ اللہ اکبر اللہ۔
کنا دکھ ہوئے گا اگر پاکستانی بندے نو کیا جائے تینو پاکستان جو کر دیتا جائے گا، جا چلا جا انڈیا دی اندر، جا چلا جا یورپ دی اندر، جا چلا جا انگلینڈ دی اندر، ہن تو پاکستان اندر دوبارہ قدم نہیں رکھ سکدا۔ کتنے بڑے دکھ دی بات تو دے دل نو صدمہ تے پہنچے گا نا۔ اے کوئی میرے پیغمبر تے بات تو تری مکہ مکرمہ جو کڈیا گیا میرے پیغمبر نو اللہ نے حکم دیتا، میرے آقا نکلے نے مکے دی وچوں مدینے جائے نے۔ اللہ کو اکبر اللہ، میرے پیغمبر پھر بھی امن پسند نے۔ میرے آقا نے نہیں کیا میں رہنا مکے چے جو مرضی ہو جائے، میں اتے حملے کرانگا، میں اتے لوگاں نو تنگ کرانگا، میں صحابہ نو حکم دیاں گا کہ مکے دے کافراں نو پکڑیا جائے، سرداراں نو قتل کیتا جائے۔ اللہ فرماندے نے ادخلوا بسلام، اے میرے پیغمبر دے یارو سلامتی اندر آ جاؤ، داخل ہو جو امم دے اندر، امم چ قدم رکھ لو، عدم چ قدم رکھ لو۔ اللہ اکبر اللہ، جنہ بھی امن قائم کرو گے تو انو امن پہنچے گا، امن دیتا جائے گا۔ اللہ اکبر، میرے پیغمبر مدینے چ چلے گئے نے، میرے پاک پیغمبر علیہ السلام مدینے چ پہنچے نے۔ ادھروں پھر مکے والیاں نو چین نہیں پہ آندا، ہم تے میرے پیغمبر مکے چوں بھی چلے گئے مدینے چ آ گئے نے، ہن بھی کافراں نو چین نہیں پہ آندا، ہن بھی انہاں ظالماں نو سکون نہیں پہ آندا۔ ہن پتہ کی کہندے نے، مدینے دے مشرکاں دے نال انہاں نے رابطہ کیتا، کہندے نے تواڈے کول مسلمان آئے نے، یا تے انہاں نو مدینے چوں کڈو یا انہاں دے نال لڑائی کرو، اگر نہیں کڈو گے تے اسی تواڈے نال لڑائی کران گے۔ اے مکہ قریش دے مشرک کہہ رہے نے، اللہ اکبر، مدینے دے مشرکاں جن رابطہ کر کے مسلماناں نو کڈیا جائے، انہاں سازشاں کیتیاں آپس دے اندر۔ میرے پیغمبر دے یار ود دے گئے، میرے پیغمبر دے صحابہ زیادہ ہندے گئے، کلمہ پڑھنے والے زیادہ ہندے گئے نے، میرے پاک پیغمبر نے مسلمان کر دے گئے میرے آقا۔ ادھر جناب قریش نے قدم اٹھایا، سردار جڑا ابو جہل ظالمہ دا، ابو جہل منافقان دا، ابو جہل جڑا ہندوستان تے اسرائیل دا بڑا دادا لگ دے، انہیں کیا انہاں نال میں جنگ کرانگا۔ ابو جہل نے کیا، جڑا جہلاں دا پیو ہے، جننے بھی ملک پاکستان وال میلی نظر کر کے ویکھ دے پے نے، سارے ابو جہل دی اولاد نے، ابو جہل دی پیداوار نے، جنہیں میرے پیغمبر دے مدینے وال بھی بریاں نظرہ پا کے ویکھیاں نے، جنہیں میرے پیغمبر دے وطن نو برباد کرن دی کوشش کی تھی، اج او دی اولاد ملک پاکستان نو برباد کرن دی کوشش بھی کر دی ہے۔ اے وراثت ملی ہے بد امنی ابو جہل دے کولوں، اور ابو جہل نو بد امنی ملی یہ فرعون دے کولوں۔ جس فرعون نے بد امنی مصر دی اندر پھیلائی سی، انہوں کوئی بھی دا بدلہ نہ لے سکیا، فرعون دا کوئی بھی مقابلہ نہ کر سکیا، انہوں پھر او دا مقابلہ کیتا تے میرے رب رحمان نے خود مقابلہ کیتا سی، اللہ نے پھر خود انہوں پانی چ غرق کیتا۔ تو موسیٰ علیہ السلام تے بدامنی پھیلانا چاہنے، انہیں بدامنی پھیلائی تے غرق ہو گیا، تے ابو جہل دا بھی مقابلہ کسے نہیں کیتا۔ تاریخ گواہ ہے، سیرت دیاں کتابہ گواہ نے، سیرت نگارہ نے کھول کھول کے لکھیا ہے، ابو جہل دا بھی مقابلہ کسے بھی نہیں کیتا، ابو جہل دا مقابلہ بھی کیتا تے رب رحمان نے کیتا ہے۔ دسو ہاں ذرا، ایک بڑا طاقتور سردار ہوئے اور چھوٹا کوئی بچہ 5-6 سال یا 9 سال دی عمر دا، وہ وڈے بندے دا مقابلہ کر سکتا ہے؟ جنگ لڑ سکتا ہے؟ تلوار اٹھا سکتا ہے؟ نہیں، اے مقابلہ کیتا ہے ابو جہل نو بھی غرق کیتا ہے، رب رحمان نے خود کیتا ہے۔ اللہ نے انہاں بچیاں دے اندر طاقت اتنی ڈال دیتی جنہ ابو جہل نو گرا کر کے جہنم واصل کر دیتا۔
فرعون دا مقابلہ بھی رب رحمان نے کیتا ہے، ادھر ابو جہل نو بھی رب رحمان نے جہنم واصل کیتا ہے۔ آئیے توجہ کیجئے میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات تیزی وقار توجہ کر دیا جانا، غور کرنا ذرا۔ میرے پاک پیغمبر علیہ السلام مدینے جدو آئے نے نا، میرے آقا دی کوششیں ہن مکہ وطن بھی فتح کرنا چاہیے۔ اور جس وطن اندر بندے دی پیدائش ہوئی ہوئے اس وطن نو بندہ نہیں بھول سکدا، اس وطن نو نہیں بھول سکدا۔ اور جنہ دی پیدائش ہندوستان اندر ہوئیے جدو آزادی نہیں سی ہوئی ہوتے اج تک ہندوستان نو نہیں بھول سکے کہ اسی اوتھے پیدا ہوئے ساڈا اوتھے آنا جانا ہے۔ بڑے بڑے بزرگ بیٹھے نے پوچھ سکتے انہاں نو شاید دو تاریخ واقعات یاد ہون جدو پاکستان آزاد نہیں سی ہویا کٹھے سن سارے سکھ تے مسلمان، انہاں نو اج بھی یاد نے او گلیاں تے او نظارے۔ اللہ کو اکبر اللہ، انشاءاللہ وقت ان قریب آنے والے کشمیر بھی انشاءاللہ فتح ہوئے گا اور ہندوستان بھی سارا مسلمانوں نال پریا ہوئے گا، انڈیا بھی سارا مسلمانوں نال پریا ہوئے گا۔ اے پاکستان دی تاریخ ہے، ایک وقت سی کہ مسلمان ڈر ڈر کے خوف نال اپنے گھرام دی اندر بیٹھ کے گزارا کرے آقا دے سن۔ ہن ایک وقت ایسا آ گئے الحمدللہ ثم الحمدللہ، ہر مسلمان ہر پاکستانی ایک دل رکھ دے، ایک جذبہ رکھ دے کس واسطے اس ملک دی خاطر۔ کیوں اس ملک دی خاطر؟ کیونکہ اس ملک دی اندر مسلمانہ دا خون بہیا ہے۔ کس دی خاطر؟ اس ملک دی خاطر۔ کیوں اس ملک دی خاطر؟ کیونکہ اس ملک دی خاطر مسلمانہ دیاں ماواں بہناں دا خون بہیا ہے۔ کس ملک دی خاطر؟ اس ملک پاکستان دی خاطر ہر مسلمان کیوں جذبہ رکھ دے؟ کیونکہ پاکستان دی خاطر مسلمانہ دے بچیاں نو ذبح کیتا گیا ہے، مسلمانہ دے بوڑھیاں نو عورتاں نو اگم دے اندر ڈالیا گیا ہے۔ اس ملک دی خاطر ہر مسلمان دل اندر جذبہ رکھ دے۔ حضرت ابو بکر جذبہ رکھ دے سن مکے دی خاطر، حضرت عمر جذبہ رکھ دے سن مکے دی خاطر، حضرت عثمان جذبہ رکھ دے سن مکے دی خاطر، حضرت علی حیدر کرار جذبہ رکھ دے سن مکے دی خاطر۔ کیوں جذبہ رکھ دے سن؟ ابو بکر مکے دے، حضرت عمر مکے دے، حضرت عثمان مکے دے، میرے علی دی ولادت مکے دے اندر ہو جے۔ اور کیوں جذبہ رکھ دے سن؟ کیونکہ انہاں دا وطن عزیز ہے مکہ مکرمہ۔ اسی کیوں جذبہ رکھنے آ؟ ساڈا وطن عزیز ہے ملک پاکستان۔ اسی اپنے پیغمبر دے نقش قدم تے چل کر کے انہاں ہندوؤں نو، انہاں انڈیا نو، انہاں ظالمہ اسلام دے دشمناں نو، یہود و نصارا نو ختم کران گے انشاءاللہ۔ ایک وقت آئے گا اسلام غالب ہوئے گا، قرآن غالب ہوئے گا، آمینہ دے در یتیم دا سچا فرمان غالب ہوئے گا انشاءاللہ۔ یہ وقت آئے گا سارے کوئی انشاءاللہ انہاں کو قریب آ گئے ہیں انشاءاللہ، انہاں دیاں حداں بھی کراس کران گے۔ اسی کون ہاں؟ اسی اپنے پیغمبر علیہ السلام دے غلام ہاں۔ توجہ کرنا، غور کرنا میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا، اے ایمان والیو ثابت قدم ریا جے، ثابت قدم اختیار کریا جے، ہٹیا جے نہ پیچھے نہ ہٹیا جے۔ اللہ تے رستے دی اندر قربان ہونا پیا، اپنیاں گردناں کٹوا دیا جے۔ اللہ تے رستے چگر نکلنا پیا، گردناں کٹوا دیا جے۔ اگر تسی چاہندے ملک پاکستان دی خاطر نہیں لڑنا چاہندے، سونیا میرے پیغمبر دی خاطر نکل میرے پیغمبر دی خاطر اپنا تن من جدا کر۔ کیوں میرے پیغمبر دی خاطر انہاں ظالمہ انڈیا یہود و نصارہ تے برما دے ظالمہ نے اے کوئی لوگ نے جنہاں میرے پیغمبر دے خاکے بنا کر کے لوگاں دی اندر عام کیتے نے۔ اے خالی ملک پاکستان دے دشمن نہیں ہے، رب دے قرآن دے بھی دشمن نے۔ اس واسطے نہ خالی لڑ کے میں پاکستانی ہاں میں تاں لڑنا ہے، تاں بھی لڑ کے تیرے پیغمبر دے بھی دشمن نے، اے تیرے قرآن
दे भी दुश्मन ने, ए रब रहमान दे भी दुश्मन ने। आ सोने लड़ इन्हां दे वर्गा ना बन, बल्कि इन्हां दे मुखालफ बन करके रब दे नाल झगड़ा करना चाहिदा है। अल्लाह को अकबर। अल्लाह मदीने दे अंदर साशा पईयां हुंदियां ने, इधर जनाब कुरैश वाले आ गए, उन्हां कहा असीं जंग लड़ना चाहते हैं, जंग लड़ना चाहते हैं। बदर दी जंग दा इनेकाद कीता जा रहा है 17 रमजानुल मुबारक 2 हिजरी दे अंदर। बदर दे अंदर मुकाम दे अंदर जंग का आगाज किया गया है। इधर थोड़े जे चंद सहाबा, चंद मुसलमान ने मेरे पैगंबर दे कलमा पढ़ने वाले, उधर हजारां दे लश्कर यहूदो नसारा दे आगे मैदाने बदर दे अंदर। ए मैदाने बदर मदीने दी मगरब दी जानब 155 किलोमीटर ते मौजूद है मैदाने बदर, क्योंकि हर जंग का आगाज मदीने दे अंदर आम तो बाद होए। मेरे आका दा दीन सीखों मदीने आ गया, मन नाल इस्लाम दा कम करांगे, लोगां नू नमाज दी दावत देंगे, तौहीद दी दावत देंगे। लेकिन जेड़े यहूदी ते काफर ते जालम बदमाश दहशतगर्द हिंदू होया करदे ने, ओ नहीं अमन वाले हुंदे, ओ अमन पसंद नहीं हुंदे, ओ अमन पसंद नहीं हुंदे। मेरे आका नू ओथे भी तंग करना शुरू कीता है। बदर दा मुकाम सज गया है ते मुसलमान थोड़े ने पर जज्बा ज्यादा है। दिलां दियां ताकतां रब ने इन्हां दियां हज़ारां नालों भी ज्यादा बना जाने। अल्लाह फरमांदे ने कुरान पाक अंदर, अल्लाह फरमांदे ने एक मुसलमान डरे ना डरे, एक मुसलमान नू मैं 100 दे बराबर बना दिता है, और जड़ा 100 मुसलमान लड़ेगा मैं उन्होंने 1000 दे बराबर बना दिता है, उन्होंने मैं हज़ारां दे मुकाबले दे बराबर बना दिता है। मदद फिर रब दी शामले हाल होया कर दिया। बदर दा मुकाम सजिया, अल्लाह ने फतह हासिल की दी, मेरे पैगंबर नू फतह मिल गई बदर दे अंदर। हुण बदर दी जंग मुक गई। वेखो मैं दसना की चाहना वा कि हमेशा इस जुल्म दी इब्तदा, इस शरारत दी इब्तदा, परेशानी दी इब्तदा, बेअमनी दी इब्तदा, मुसीबत दी इब्तदा हमेशा कीती है ते हिंदुआं जालमां ने कीती है। कदी तारीख खोलो, कदी वेखो, अज दी तारीख खोल के वेख लो, इब्तदा किन्ने कीती है? इंडिया ने इब्तदा होना कीती है। साडे हुक्मरान ते बेचारे रोंदे रोंदे मर चले ने, अमन अमन अमन, अज भी मर जाओ, अज भी मर जाओ। तुसी इन्ने जोगे नहीं, तुसी अबू जहल दी पैदावार हो जेड़े जंगे बदर दे अंदर मारे गए हो। अगर तुसी फिर ओही जंग दोहराना चाहते हो, फिर उसे तरह बदर भी लगेगा, उसे तरह ओहद भी लगेगा। फिर अज दी ताकत दे मुताबिक फिर तुहाडा खात्मा किया जाएगा। लेकिन इब्तदा मुसलमान नहीं करते, क्योंकि इन्हां दे सीनियां च रब दा कुरान मौजूद है। मुसलमानों नू लोड़ ही कोई नहीं बेअमनी फैलाम दी। असी ते कहने कुरान सीने नाल लगा लो, पैगंबर दा फरमान सीने नाल लगा लो, वुजू करो, नमाज पढ़ो, हज करो, ज़कात दियो, सदका दियो, ते मुसलमान इज्जत अपने सीने ते अपनाओ। सानू जरूरत ही कोई नहीं चिक्कड़ नू छेड़न दी, चिक्कड़ दे अंदर रोड़े मारन दी जरूरत ही नहीं। चिक्कड़ च वट्टे मारांगे, छिट्टा अपने ते ही पैणगियां, सानू जरूरत नहीं। लेकिन छेड़ के भी उन्हें भी जंगे बदर रखी सी ना। अबू जहल दा पता की सी ज़ेन कि एक ही जंग च इन्हां दा खात्मा करने। ये जेड़े 313 ते 300 ने ना, इन्हां नूं खत्म करने। अबू जहल नूं अपनी सरदारी दी फिक्र सी। अज भी इस भारत दे जनाब इस हुक्मरान नूं, इस भारत दे मंत्री नूं अपनी हुकूमत दी पई है, अपनी सरदारी दी पई है। ते ये समझदा है मुसलमान सिर्फ चंद ने, वो सिर्फ पाकिस्तान अंदर मुसलमान नहीं, तेनू सऊदी अरब भुल गए। पाकिस्तान अंदर सिर्फ मुसलमान नहीं, जा पूरी कायनात दे अंदर मेरे परवरदिगार दा कलमा पढ़ने वाले मुसलमान मौजूद ने। तू अगर पाकिस्तान वल मैली नजर करके देखेगा, पूरी भारत, पूरी इंडिया नू चारों तरफ मुसलमान घेर लैणगे, तेरा खात्मा खुद कर लैणगे। कहंदे ने इंशाअल्लाह ए अच्छाई दा कदम ते फैसला इंशाअल्लाह करके रवांगे। मेरे पैगंबर की कोशिश भी हमेशा तो रही है, जंगा मत, बजंगा मत, तंगा मत।
اگر جنگ واسطے کوئی تیار نہیں تو کوئی گل نہیں، اگر کوئی جنگ نہیں تیار ہو جائے گا تو پھر اسی بھی پیچھے رہاں گے نہیں۔ جڑا جنگ لئی یہاں تے تمنا نہ کرو، اگو ابتدا کر دے پھر پیچھے نہ ہٹو۔ جڑا انج کرے گا ثابت قدم رہے گا، استقامت اختیار کرے گا، اور سیدھا رب دی جنت دے اندر جائے گا۔ اوے مارتے انج بھی جانے، اے ویکھو کئی جنازے اپنے کندھیاں تے چوکے قبرستانہ بے حوالے کرنے آ۔ اے موت حقیقت ہے، اٹل ہے، اے آئی جانی ہے، تے کیوں نہ اس اسلام دی خاطر ہیں، اس اپنے قرآن دی خاطر، اپنے وطن دی خاطر دے جان ٹر بھی جائے گی تے کیڑا کچھ ہو جائے گا، جنت ہی انشاءاللہ جاواں گے انشاءاللہ۔ آئیے توجہ کیجئے، میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں دی صلاح بدر کر کے تے پاکی مسلمانوں ختم کیتا جائے گا، لیکن انہاں دے مر گئے بڑے بڑے سردار، انہاں دے مر گئے بدر دے اندر، انہیں چلے گئے صحابہ تے مسلمان مال غنیمت لے کر کے واپس مدینے دے اندر آ رہے نے۔ ادھر جناب انہاں نے رونا تے پٹنا شروع کر دیتا کہ بدر اندر تے کچھ نہیں بنیا، ہونے بھی میرے پیغمبر نے نہیں کیا، ہاں جی چنگے رہ گئے ہو، ہن چنگے رہ گئے ہو بدر کر کے، آؤ ہن دوبارہ جے دل کردہ جے، نہیں میرے پیغمبر نے اے بات نہیں کہی۔ کیوں نہیں کہی؟ کیونکہ میرے پیغمبر ہمیشہ تو امن پسند بن کے آئے نے، ہمیشہ تو ابتدا انہاں ظالمہ پہ انہاں بدماشا نے کی تیگے۔ اللہ اکبر، اللہ ہن کہندے نے احد رکھیا جائے، ہن احد دے اندر اپنے سرداران دا بدلہ لیا جائے گا۔ اے بھی ابتدا کیتی تے ابو جہل دے لیڈرہ کیتی، ابو جہل دی اولاد نے کیتی، احد لگ گیا۔ احد دے اندر بھی اے کوئی جناب جنگ دے حوالے دے نال میرے پاک پیغمبر دے صحابہ بھی تیار ہو گئے نے، احد دی جنگ بھی لڑی گئی ہے، انہاں ظالمہ دے نال لڑی گئی ہے۔ وہ جنگا مسلمان لڑ دے رہے نے، آج اگر تو جنگ لگا لیں گا آج دا مسلمان بھی انشاءاللہ تینا لڑ کے بہائے گا اور انشاءاللہ فتح حاصل کرے گا۔ اے توجہ کرنا، غور کرنا، میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرا پروردگار آپ بھی امن والا، اللہ دے پیغمبر بھی امن والے، کیونکہ رب دا ایک نام ہے امن والا۔ اللہ فرماتے ہیں هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام۔ اللہ تے آپ امن والے، اللہ دا نام السلام سلامتی والا، اللہ دا نام امن ہے، اللہ دا ایک نام امن والا، اللہ دے پیغمبر بھی امن والے، پیغمبر دے صحابہ بھی امن والے نے۔ احد لگ گئی، احد دے باب دے اللہ اکبر اللہ، پھر مکہ فتح بھی ہوئے۔ مکہ فتح کیویں ہویا؟ مکہ فتح ہو گئے، حدیبیہ دے مقام تے بھی جنگ دے بارے سازشاں کیتیاں گئیاں، ہن مکہ فتح ہوندا پیا اے۔ ایک وقت سی میرے پیغمبر بیت اللہ دی دہلیز تے قدم رکھیا، میرے آقا فرماندے نے بیت اللہ دیاں چابیاں مینوں دتیاں جاول، اے وطن میرے پیغمبر دا۔ ایک بندہ عثمان بن طلحہ نامی بندہ کہندا میں بیت اللہ دیاں چابیاں نہیں دیاں گا۔ کون ہوندا میرے کولوں بیت اللہ دیاں چابیاں چھینن والا؟ جدوں غزوہ خندق لگیا اودوں وی ابو سفیان دی قیادت دے اندر اے کوئی بندہ عثمان بن طلحہ انہیں 4000 لشکر تیار کیتا اور 300 گھوڑے تیار کیتے غزوہ خندق تے میرے پیغمبر نال جنگ کرنے واسطے۔ ہمیشہ تو بریاں سازشاں کرتے رہے نے، اج بیت اللہ دے اندر چابیاں بھی میرے پیغمبر نوں نہیں دیندا پیا۔ میرے آقا چپ کر گئے نے۔ ایک وقت آیا مکہ فتح ہو گیا، میرے آقا علیہ الصلوۃ والسلام کھڑے نے، آقا فرماندے نے اے صحابہ گل
गल सुनो ना, माफ कर दियो जिन्ना जड़ा जड़ा अबू सुफियान दे घर अंदर चला जाए उन्होंने भी माफ कर दियो, जड़ा अपने हथियार सट देवे उन्होंने भी माफ कर दियो। ओए माफी का सबक ते मेरे पैगंबर ने दे करके दिखाया है। मैं कितों अपने पैगंबर की मिसाल तेनू दे करके जावा। मेरे आका दे कूड़ा भी सठिया गया, मेरे पैगंबर दे दंदान मुबारक ओहद दे अंदर शहीद किए गए ने, मेरे पैगंबर की पेशानी ते भी जख्म आया है। लेकिन अज सारा कुछ बुला करके मक्के दी अंदर मेरे आका फरमाते पे ने सहाबा किसी नू कुछ ना किया जे, अमन करिया जे, अमन करिया जे, क्योंकि बैतुल्ला दी दलील सानू मिल गई है। अल्लाह अकबर। अज भी इंडिया दियां जेलां दे अंदर मुसलमान मौजूद ने, उन्होंने गर्दनां ते छुनियां चलाइया जांदियां ने। इंडिया दियां जेलों के अंदर मुसलमान मौजूद ने, उन्होंने गर्म पानियां के अंदर डबोया जाता है। अज भी डॉक्टर आफिया सिद्दीकिया का नाम तुहानू पता होएगा, जिदे ते इतने जुल्म किए गए ने, ओदा इनकार ओदा जनाब जुर्म की है कि मुसलमान है, एक कलमा पढ़ने वाली है। अज भी जुल्म किया जाता है। तेनू भुल गया वक्त मक्का फतह के मौका ते मेरे पैगंबर ने यहूदियां नू माफ किया, मेरे पैगंबर ने नसारा नू माफ किया। मेरे आका फरमाते ने बैतुल्ला दा दरवाजा ते खोलो, बुलाओ हुन उस्मान बिन तलहा नू, जिहड़ा मैनू बैतुल्ला दियां चाबियां नहीं सी पिया देंदा, वो हाजिर किया गया। ओदे कोलों चाबियां मंगियां, लुकिया सी चाबियां मंगियां, ओनू पता लग गया हुन मेरे कोलों चाबियां भी खोईयां जाणगियां ते मैनू कतल भी किया जाएगा, क्योंकि अज तो पहला मैं बड़ा तकबर किया। मैं किया सी बैतुल्ला दियां चाबियां मैं नहीं देनियां, अज मेरे को बदला जरूर लिया जाएगा। लेकिन मेरे पैगंबर गफूर रहीम बन के आए ने, मेरे आका ते माफ भी कर देने ते रहम भी कर देने। आका फरमाते ने उस्मान बिन तलहा परेशान होने दी लोड़ा कोई नहीं, जुबान तेरी गलीज सी पर मैं ते मुहम्मद बना करके भेजिया गया वा। अल्लाह ने मैनू इंज दी जुबान अता ही नहीं की है। मेरा वतन है मक्का मुकरमा, मैनू फतह करवाया, लेकिन मैं इतना गिरिया नहीं कि हुन मैं कतलो गारत शुरू कर दिया। अल्लाह को अकबर। अल्लाह पाकिस्तान का टुकड़ा की ले लिया, पता सानू 5 सूबे ने ते सानू ये भी पता मोदी यहूदी तेरे सूबे 20 होन 30 होन 40 होन 50 होन 100 सूबे होन, जितना भी बड़ा मर्जी होए, लेकिन मुल्क पाकिस्तान वल मैली नजर करके ना देखी, क्योंकि वतन साडा वतन है जिमें मक्का मुकरमा मेरे पैगंबर दा वतन है, क्योंकि मेरे आका दी पैदाइश मक्का मुकरमा दी। ए पाकिस्तान साडा वतन है क्योंकि साडी पैदाइश पाकिस्तान दी है, अमन वाला पाकिस्तान है। अज तक तू इब्तदा करदा रिया, अबू जहल दी औलाद बन के ते ओदे मिशन ते चलदा रिया, लेकिन तू चल जितना भी हमले कर तेनू जवाब मिलेगा। इब्तदा मुसलमान नहीं करेगा, जो भी सवाल करेगा तेनू जवाब जरूर मिलेगा। जो तू हमला करेगा ते तू अमन पसंद है, मुसलमान चुप करके दहशत गर्द बन गया, तू मुसलमाना ते जुल्म किया ते तू अमन पसंद है ते मुसलमाना ने तेरे पायलट नू छड़ दिता, ए तावी दहशत गर्द बन गया। तू मुसलमाना ते जुल्म किया ता अमन पसंद है ते मुसलमाना ने हमेशा तो तेनू अमन का सबक दिता ते दहशत गर्द बन गया। तू हमेशा तो मुसलमाना दियां औरतां नू कतल किया, मुसलमाना दे बच्चियां नू कतल किया, तू अमन पसंद बन गया। मुसलमाना ने हमेशा तो कुरान नू हमेशा तो इस्लाम नू अगे रखिया, एक दहशत गर्द बन गया। मैं रब्बे काबा दी कसम उठा करके कहना वा, ए मुल्के पाकिस्तान एक दहशत गर्द नहीं, एक इस्लाम वालियां दा मुल्क है, एक मुहद्दिसीना दा मुल्क है, एक आमे किराम दा मुल्क है, एक औलिया किराम दा मुल्क है, एक मेरे पैगंबर दे गुलामां दा मुल्क है। इस मुल्क दे अंदर अगर तेरी मैली छट भी डिगेगी, ओ बाप अंदर डिगेगी, तेरा खून पहला इंडिया च डिगेगा, तेरा खून पहला इंडिया च गिरावांगे। साडे मुल्क दे मैली नजर बाप अंदर पेगी। 2 हमले करके पता लग ही गया ने ना कि मुसलमान है कि ने, ये पाकिस्तानी है कि ने।
میں تے خراج تحسین پیش کرنا صدر صاحب نو جناب عمران خان صاحب نو کہ جنہ نے اس دے پیلٹ نو گرفتار کیتا، انہوں ماریا کٹیا نہیں، انہوں بوریاں چ بند نہیں کیتا، انہوں گرم پانی چ ڈبویا نہیں، او دے کان نہیں کٹے، او دا نک نہیں کٹیا، او دے ہونٹ نہیں کٹے، او دی زبان نہیں کٹی۔ اے اوہی پائلٹ ہے کہ جڑا چند عرصے پہلے اعلان کر کے روے کہندا سی بھارت تو ہوگا لیکن پاکستان نہیں ہوگا، بھارت تو ہوگا لیکن کشمیر نہیں ہوگا۔ اے اوہی پائلٹ ہے لیکن اج اے مسلمان اے پاکستانی امن چاہندا ہے، تیرے بندے نو تیرے فوجی نو چھڈ کر کے اعلان کردا ہے۔ اے قرآن والے نے، اے پیغمبر دے فرمان والے نے، انہاں نو نہ فرعون ہرا سکدا ہے، نہ یہودی ہرا سکدے نے، نہ نصارا ہرا سکدے نے۔ اے جتے نے انشاءاللہ اے پاکستان والے، ایمان والے مسلمان انشاءاللہ پوری کائنات دے پیغمبر دے غلام بن کے اسلام نو نافذ کرن گے۔ ہر بچہ مسلمان دا، ہر بوڑھا مسلمان دا، عورت مرد اسلام نو غالب کر کے رہن گے۔ ہندوآ اے گائے دی پوجا کرنے والے، او دا پیشاب پینے والے، تیرا نام و نشان نہیں ہوئے گا، تو پوری کائنات تے نظر نہیں آئے گا، ہوئے گا قرآن ہوئے گا یا میرے پیغمبر دا فرمان ہوئے گا۔ حضرات دی وقار اے پاکستان ہے، اس ملک دی خاطر اگر اسی نہیں نکلیں گے تے دسو ذرا اے ملک نہ ہوئے تے پھر ساڑے مکان کتوں ہونگے، اگر اے مکان نہ ہوئے تے دس تیری چار دیواری تے چھت کیویں ہوئے گی۔ اے وطن ہے تے ساڑے گھر نے، اگر اے گھر نہیں اے وطن نہیں تے ساڑے گھر نہیں۔ ایک جنگ تو میرے پیغمبر واپس آئے نے، میرے آقا علیہ السلام دے صحابہ بھی سو گئے، میرے آقا بھی ایک درخت نال تلوار لٹکا کے نا میرے پیغمبر لیٹ گئے۔ ہن میرے آقا دے کول ایک بندہ یہودی آیا، انہیں تلوار اتاری تے کہندا ہے کہ ہن میرے کولو تینوں کون بچائے گا؟ معاذ اللہ۔ میرے آقا علیہ السلام کڑے ہو گئے، جرب دے نال کہ یا اللہ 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 3 مرتبہ کہے کہ مینوں تے اللہ بچائے گا۔ اس یہودی دے پیراں نیچوں زمین نکل گئی، حتیٰ کہ ہتھیار ڈگ پیا، تلوار ڈگ پئیے۔ اللہ دی قسم اٹھا کر کے کہنا اللہ دا ورد زیادہ کر، تیرا جذبہ بہت زیادہ ہے، تیرا طاقت بہت زیادہ ہے۔ اور جنہ دے سینیات جنہ دیاں زباناں تے ذکر قرآن ہوئے گا، رب رحمان دا ذکر ہوئے گا، انہ دے جذبے بڑے زیادہ ہونگے۔ او دی تلوار ڈگ پئی اور انہیں تمکی بھی لائیے، کون بچائے گا؟ میرے آقا نے تلوار پکڑ لی اور فرمایا دس ہن تینوں میرے کولو کون بچائے گا؟ کہن لگا اے رحیم اے رحیم اے رحیم، تسی رحیم ہو، مینوں معاف کر دیو، تسی تے لوگاں نو معاف کر دے آئے ہو۔ میرے آقا علیہ السلام فرماندے نے ماننا ہے میں رحیم ہاں، ماننا ہے میں مہربان ہاں، تے پھر کیوں نہیں تو ماندا کہ میں اللہ دا سچا رسول ہاں؟ ویکھو ذرا، سب تو پہلا جرم تے انہیں کیتا تلوار پکڑی میرے پیغمبر دی، دوسرا انہیں جرم کیتا کہ میرے پاک پیغمبر علیہ السلام نو دھمکی لگائیے۔ اتنے جرماں تو بعد کدا دل کر دے کہ انہوں ثابت زندہ جان دئیے، لیکن میرا آقا امن والا سی۔ میرے آقا فرماندے نے جا میں تینوں معاف کیتا، میں تینوں کچھ نہیں کواں آج یہ انج دے من والے بن جائیے۔ ہمیشہ تو اسی اپنے ملک دی خاطر، پاکستان دی خاطر، بلکہ اس اسلام دی خاطر، اس قرآن دی خاطر پاکستان ہوئے گا، ساڈا ایک ملک امن والا ہوئے گا، تائیں اج دے علماء پھر امن دے نال دین پھیلا سکن گے۔ جگہ جگہ تے ساڈے اماماں تے علماء تے بھی حملے کیتے جا رہے ہیں، اس کی کیا وجہ ہے؟ مسلمانوں امن والے بن جاؤ۔ اخو المسلم المسلم اخو المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ۔ اوے مسلمان تے مسلمان آپس اندر ٹھیک رہن، پھر جدو اتحاد ہو جائے گا پھر رل کے اسی انشاءاللہ اسی مشرکاں دا، غیر مسلمان دا مقابلہ کر کے دسنا چاہاں گے اسی اپنے پیغمبر دے سچے فرما بردار غلاماں۔ اور جی میں مکہ مکرمہ میرے پیغمبر دا وطن ہے، ایمی پاکستان آج دے مسلمانہ دا وطن ہے، جی میں او فتح ہویا اے بھی انشاءاللہ بڑھے گا، فتح بھی ہوئے گا تے انشاءاللہ اسلام بھی بڑھے گا۔ اللہ دے کولو دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔